ساری زندگی صبر دے نال گزاری، اپنے ماں باپ دی پگ نوں، ماں دے دوپٹے نوں لیک نہیں لائی، اوہناں دی عزت واسطے ساری زندگی اپنی گزاری۔ سوہرے بھاویں جیویں دے مرضی مل جان، اوہناں نے آکھیا نہیں، ساڈی ماں نے آکھیا سی، ساڈے باپ نے آکھیا سی، پتر، ڈولی تیری ایس گھروں چلی اے تے جنازہ تیرا اوس گھروں اٹھنا چاہیدا اے۔ اوہنوں آہندے سن پنجابی کلچر، پنجابی سبھیاچار۔ پرانے وقت دے وچ جدوں جنج پنڈ دے وچ آؤنی تے سارے پنڈ نے اوس جنج دا استقبال کرنا، فیر سارے پنڈ نے رل کے اوہناں نوں کھانا کھوانا۔ کھانے توں بعد جدوں دھی نوں ودعا کرنا، جا کے باہر چھڈ کے آؤنا، باہر پنڈوں باہر ڈولی چ بہانا تے سارے پنڈ دیاں کڑیاں نے اوہ رو رو کے حال بے حال ہو جانا کہ ساڈے پنڈ دی ساڈی دھی، ساڈی سہیلی ایس پنڈ توں ٹر چلی اے۔ انج رونا جیویں کوئی مر جاندا اے۔ پرانے لوک سارے گل یاد کردے نیں۔ لیکن نواں زمانہ اے، ہن جیہڑی میک اپ آلیاں عورتاں نیں، جیہڑیاں میک اپ کرن آلیاں نیں، بیوٹیشناں جیہڑیاں نیں، بیوٹی پارلر آلیاں جیہڑیاں نیں، توں رونا نہیں، نہیں تیرا میک اپ خراب ہو جائے گا۔ پرانے وقت دے وچ کوئی میک اپ نہیں سی ہوندا، صرف دنداں دے دنداسا مل لینا اے، داتن مل لینا اے تے بُلھیاں لال ہو جانیاں، ایہی میک اپ اے بس، ایس توں اُتے کوئی میک اپ کوئی نہیں۔ دھی بھین نے بس تیار ہو کے ٹر جانا۔ اج جیہڑے تگڑے لوک تے اپنیاں دھیاں نوں تیار کر لیندے نیں، میک اپ کر کے، بیوٹی پارلراں دے وچ 50-50 ہزار روپیہ لا کے دھی نوں تیار کر رہے تے غریباں نوں وی کرنا پیندا اے، ویکھو ویکھی۔ اچھا، بیبیاں دا اک ہور بڑا پرابلم اے۔ ایہناں نے اصل چ مہنگائی، اصل میں کئی وار سوچنا، ساڈے ملک دے وچ سب توں زیادہ مہنگائی جیہڑی نیں عورتاں نے کیتی اے۔ اوہ کیویں؟ ایہناں نے جیہڑا سوٹ اک وار لے کے کسے ویاہ تے پا لینا، اوہناں پرت کے کسے ہور آکھنا، میں اگے پہلوں ویاہ تے پا لیا، جیہڑیاں بیبیاں دوبارہ سوٹ ویکھ لین گیاں تے میں کی کراں گی، مینوں دوبارہ جیہڑا سوٹ جیہڑا نواں لے کے دیو۔ اور جن دکاندار وی ماشاءاللہ 600 دا سوٹ جیہڑا 1800 دا دیندے نیں۔ اک بی بی آکھن لگی اپنے بندے نوں، میرے جیہی تینوں بی بی نہیں لبھنی۔ اوہ آہندا، میں پاگل آں، میں تیرے جیہی فیر ہور لبھ لواں، میں تے اگے تیرے توں جان چھڈان ڈیا واں۔